والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا أشد حبا لله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند درود و سلام. الصلاة والسلام علیہ. اندر پیجو. شکریہ شکریہ شکریہ. ایتھے تشریف لے آؤ. ادھر آ مہربانی. درود و سلام. الصلاة والسلام علیک یا رسول اللہ. عشق سما جانا پڑھیے اے عشق نبی میرے دل میں بھی سما. حضور دی نعت بھی ہے تے دعا بھی ہے. اپنے واسطے دعا بھی پہ بندہ کردہ حضور دا پیار پہ منگدہ. تے ذرا سارے میرے نال کہنا یا عشق نبی میرے دل میں بھی اے عشق نبی مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا. آواز آئے. مجھ کو بھی محمد کا تھوڑی جی صفقہ جی آپ ادھر آؤ. پاجی تسی آپ ڈیوٹی دیا کرو. منو بچو تسا معاملات ٹوکیا تسا نہیں کسی نو آکھیں. مجھ کو بھی محمد کا منہ کھولو ذرا یار. مجھ کو بھی محمد کا دیوانہ جو رنگ کے جامی پر رومی پہ چڑھا
اس رنگ کی کچھ رنگت مجھ پہ بھی چڑھا جانا. جدی اماں ابے انہوں سکھایا کہ حضور دی نعت پڑھنا ثواب ہے، پڑھو باقی نہیں میں کیا. اس رنگ کی کچھ رنگت مجھ پہ بھی. پھر سن لو ذرا، جو رنگ کے جامی پر رومی پہ چڑھایا تھا، رومی پہ چڑھایا تھا، رومی پہ چڑھایا تھا. اس رنگ کی کچھ رنگت پاک یار، اس رنگ کی کچھ رنگت مجھ پہ بھی نہ. اس رنگ کی کچھ رنگت مجھ پہ بھی. قدرت کی نگاہ بھی جس چہرے کو تکتی تھی. تھوڑی آواز نہیں آئی، ذرا اونچا کھول رہا سارے سبحان اللہ. میں بھی نہیں مڑنا تو تسا بھی نہیں مڑنا. ایتھے آ جاؤ، اے اگلی صف ایسا مہربانی آپ تھوڑی تکلیف فرمائے. ایک بار ادھر اچھی طرح سارے کہہ دو سبحان اللہ. تواڈی وجہ تو تیسری باری میں نعت چھڈی ہے. ہاں جی کہ تانوں میں سیدھا پدرا کر لا، اللہ کرے تانوں جاچ آ جائے مسجداں وچ بہن دی وی، جی میں باہر بڑی جاچ ایتھے وی آ جائے. قدرت کی اس چہرائے انور کا دیدار کرا جا. پڑھو میرے نال، اس جنہوں حضور دے دیدار دی تڑپ ہے وہ پڑھو، باقی منہ بند رکھو. اس چہرائے انور کا آواز ہے دیدار. تسی بس میرے نال اتنے ہی فرماؤ کرا جانا. اس چہرائے انور کا دیدار جس خواب میں ہو
سمجھ آئے بولے ضرور اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا اے عشق سارے میرے نال ایک باری ذرا کہو اے عشق نبی مجھ کو نیند ایسی ایک بار یہ پھر شعر سنو تو جنہوں سمجھ آوے پڑھے تسی پڑھیا کرو ماشاءاللہ تسی اپنے اندر ذوق پیدا کرو جس غور نہ سنو پہلے گل کیڑی ہون رہی جس خواب میں ہو عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا اے عشق کبھی ایک بار اشارے لین میرے نال پڑھ لو اے دعائے پتہ نہیں کدے منہ چو نکلی قبول ہو جائے سارے پڑھیا تو اچھا پڑھیا جائے اے عشق کبھی مجھ کو نیند ایسی سنا کو بھی محمد کا دیوانہ اللہ کیوں نعرہ مروا کھلو جا کھلو جا انہاں کل کی نعرہ مروا کے چھڑ دیا کرو ہمیں میرا ذوق خراب کر دینا نعرہ مارے نا اے موقع گئی جوانی چاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے قرآن مجید برہان رشید جند ارشاد فرمایا جڑے ایمان والے لوگ نے وہ اللہ نال شدید پیار کر دیں آج کیڑی تاریخ ہے 31 اے واحد دیوانہ ہے کہ جڑا مگر فون تے رابطے چھ رہا کہ 31 اکتوبر نو نا غازی علم الدین شہید دا ذکر ہے میں شکریہ ادا کرنا کہ میری غیر موجودگی دے اندر مشکل دی اس کڑی دے اندر جڑے دوست میرے برادران دے کولوں پتہ پتہ لیندے رہے یا میرے نال رابطے چھ رہے میں سب دا شکریہ ادا کرنا اہل سنت دی اسی وفات تو بھی بڑی چنگی طرح مولوی واقف ہاں تو انہاں دی بے وفائی تو بھی اسی بڑی چنگی طرح واقف ہاں جنہ آگے گیڑ تو تونا پھیر کے انج کر کے ویک کے نکل گئے وہ کسے دے بھی نہیں یہ یاد رکھیا جو کسے مولوی دے بھی نہیں انہاں دا تعلق کسے مولوی نہیں جنہ انج کر کے گیٹ ویکھیا نا تو پیچھے ٹر گئے وہ اپنی جو چسکورے لوگ نے چسکورا کسے دا سکا نہیں ہوتا انہوں اپنے چسکے نال غرض ہوندی ہے جنہ رب رسول دا ذکر سننا ہوئے تعلق ہوئے انہوں پتہ ہوندہ یار 2 دیہاڑے گزر گئے نے جنہ دے پیچھے ایسا رہے کہ جمعہ پڑھیا جو کسی مشکل ہے تو انہوں کلیاں نہیں چھڑنا
لیکن امام حسین نو قوماں چھڑ گئیاں سن سانو چھڑ گئے نے تو بھی یہ نہ چوئی سن وہ کوئی وکھرے کوئی نہیں دن جڑے ہوتے چھڑ کے ٹر گئے بہرحال توجہ تو میں بات ترک کر رہا ہوں فرمایا جڑے لوگ ایمان والے نے وہ اللہ دے نال شدید محبت کرتے ہیں جس طرح اطاعت رسول اطاعت خدا ہے سمجھ آ رہی میری گل دی جس طرح اطاعت رسول اطاعت خدا ہے اسی طرح محبت رسول بھی محبت خدا ہے بات ہی سمجھ آگئی پیار حضور نل کرو گے وہ گنیا خدا نل جائے گا تابعہ داری کملی والے دی کرو گے تے وہ گنی خدا دی جائے گی اللہ کریم نے قرآن پاک دے اندر فرمایا والذین آمنوا اشد حبا للہ گونگے بندے سے شکایت ہی کوئی نہ گونگا تو بچارہ گونگا ہے باقی سبحان اللہ کہہ دو ذرا میں اگے آنا ہونا میری مسجد قبرستان نہیں ایتھے مردیاں دا کوئی کام نہیں ایتھے زندیاں دی گل ہے ایتھے صرف وہی بہ سکتا برداشت کر سکتا جی دے کل زندگی ہے تو جیڑی مردہ ہے انہوں کیڑی بیچارے نال گل کرنی ہے جنہوں قرآن سن کے بھی جدہ اندر نہیں لیا میں دوبارہ جناب قرآن پڑھن لگا اللہ نے فرمایا والذین آمنوا اشد حبا للہ فرمایا جڑے ایمان والے لوگ نے اللہ دے نال شدید محبت کر دینے محبت کرن دے واسطے وجود دے ہونا ضروری ہے محبت کرن دے واسطے وجود دے ہونا ضروری ہے عرض کیتی یا اللہ تیرا تے وجود ہی کوئی نہیں تے پیار کی دے نال کریے فرمایا فتبعونی فرمایا میرے حبیب دے نال پیار کرو اور میرے نالی گنیا جائے گا فرمایا میرے محمد نال پیار کرو اور میرے نالی گنیا جائے گا عرض کیتی یا اللہ جیڑا بندہ تیرے نال پیار کرنا چاہتا ہے وہ کی کرے فرمایا کر بے کے محمد محمد پکیندے گزر گئی محمد محمد تھوڑا جا ذرا منہ کھولنا دے محمد محمد پکیندے گزر گئی محمد محمد پکیندے گزر گئی احد نال احمد ملیندے گزر گئی احد نال احمد حضرات ذرا غور کرنا میرے کریم آقا نے فرمایا اللہ يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين تھوڑا جا ذرا اچھا فرما دو سبحان اللہ میرے کریم آقا نے فرمایا انی دیر تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا جب تک اپنی ماں اپنے پیو اپنے پراؤ اپنی بہنیں اپنی عورتاں رشتہ دار محلے دار عزیز دار جگیر دار حتیٰ کہ اپنی آل اولاد حتیٰ کہ اپنی جان نالوں ود کے میرے نال پیار نہ کرے اوہ انہی دیر تک مومن نہیں ہو سکتا فرمایا ایماندار اوہ جڑا جان نالوں بھی زیادہ اپنی اولاد نالوں بھی زیادہ میرے نال پیار کرے گا فرمایا جڑا میرے نال انج پیار کرے گا حشر کے میدان میں محمد دا انتظار
तेरा इंतजार करांगा चनवार तनवार देवा में मनवार कोई इरादा सुनने है कोई फिर माशाल्लाह सुनो जे सुनना है जे तो सुनो मैं प्यार नाल पढ़ो मेरे नाल हजूर दी नात नहीं आते अम्मा बे कोई नहीं सिखाया कि हजूर दी नात भी पढ़नी जदों तुसी पढ़दे हो मैनू तो बड़ा लुत्फ आउंदा मेरे पढ़िया पता नहीं तुहानू आउंदा या नहीं तुहाडे पढ़िया मैनू बड़ा आउंदा है अल्लाह अल्लाह तनवार देवा मैं मनवार ए तनवार देवा मदीने दे चन तो मैं चनवार थोड़ा जा मुंह खोलिया जरा यार मदीने दे चन तो मैं चनवार आइए जरा मेरे करीम आका दे गुलामों बड़े प्यार दे नाल सुनना मेरे करीम आका ने फरमाया ए मोमनो जेड़ा हर शय नालों ज्यादा मेरे नाल प्यार करदा है हुण मैं उस मोमन दी गल करन लगा जिदे बाप दा नाम तालिया मंदे जिदी मां दा नाम चराग बीबी है जिदा अपना ना इल्म दीन इल्म दीन 1908 विच आया 1929 विच टुर गया 21 साल दी उम्र चढ़दी जवानी मुस्तफा दे नावे ला दिती ते इहो ही रौला पाई रखिया कौसर दा पानी कौसर दा पानी जिंद नावे ला सोने दे ए उंजवी ते जानी हजरात गाजी इल्मदीन शहीद दे वालिद गिरामी कोहाट दी सरजमीन ते ठेका लिया ते गाजी इल्मदीन कहंदे ने कुछ कम मैं अपने बाप कोलों सीखिया ते कुछ कम मैं अपने भाई दीन मुहम्मद कोलों सीखिया और ऐसे कम दी पेशे नजर अब्बा जी ने मैनू कोहाट बुला लिया आंदे ने मैं कोहाट गया आंदे ने मैं बेनिमाजी नहीं सा इश्के रसूल दे खाली नारे लाउण वाला नहीं सा मैं निमाजी सा आप फरमाते ने पहले तो मैं जुमा पढ़न गया ते एक सैयदजादे खिताब फरमा रहे ने उन्हां दा खिताब सुन के ऐसी इश्क दी चोट लगी फरमाते ने मैं रोंदा बाहर आया मस्जिद विचों बाहर आया ते गाजी इल्मदीन कहंदे ने एक जनाजा जा रहा है हजरात जरा गौर करना आंदे ने एक जनाजा जा रहा है ओदे नाल जितने लोग ने ढाइयां मार के रोंदे ने पे ते मैं पूछना लोगों इस जनाजे दे नाल ढाइयां मार के क्यों पर रोंदे हो ना क्या पुत्रा एक आलमे दीन अल्लामा ताजुद्दीन दा जनाजा है असी कहां पे रोने ए बड़ा आशिक़े रसूल है ए बड़ा प्यार नबी पाक नाल करने वाला है इल्मदीन कहंदे ने जदों मैं आशिक़े रसूल अल्लामा ताजुद्दीन दा जनाजा देखिया ते मदीने वल मुंह कर लिया ते आंदे ने अलम नशरा दा सीना अलम नशरा दा सीना
علم نشرہ دا سینہ لوکا دیا لکھ ٹھارا او ساڈی ٹھار جنہ دی ٹھار مدینہ ہے اندر بیٹھے ہو یا باہر بڑھا یا جوان امیر یا غریب جدی ٹھار مدینہ ہے جڑے گئے ہو نظارہ سامنے رکھ کے پڑھو جڑے نہیں گئے انتظار وچ پڑھو تو ڈٹ کے ذرا آکھنا جے علم نشرہ دا پوری آواز میں پڑھنا ہے اے طالب علم ذرا بعد پوچھے جی انہوں کی تکلیف ہے کیوں نہیں پڑھ دیں حضرات ذرا توجہ دینا جنہ اچھی آواز نال پڑھنا ذرا ہاتھ کھڑا فرمایا جی بڑی مہربانی ہاتھوں نہ کھڑا کیتا ہے جنہ اچھا پڑھنا ہے ہن اے ڈورے مائیے تانوں بھی بڑے آوندے نے لیکن جڑا میں پڑھنا ہے گھٹ آوندا ہاتھ تھلے فرما لو تے بس میرے نال اچھا ذرا فرمانا جے علم نشرہ دا اے لائن اگلی میں پڑھنا اے تھوڑے کل نہیں پڑھی جانی تسی اگے بس کہنا مدینہ ہے لوکا دیا لکھ ٹھارا آواز ہے ساڈی ٹھار اونا زور لاؤ جتنا مدینے نال پیار دے اونا منہ کھولو جتنا آقا نال پیار دے ڈٹ کے ذرا کہنا ساڈی ٹھار غازی المدینہ مدینہ پاک والموں کیتا گل میں سناندہ نا ناصر صاحب بڑھے بندے دی تنویر صاحب انصر بھائی سناندہ نا بڑھے بندے دی تو پھر میں شکوہ کردہ بڑھے آنا کہ میں گل بھی بڑھے بندے دی سنان دے تسی بول دے نہیں گل نبی پاک دے عاشق دی سنان دے جوانی دی جی 21 سال عمر ہے تے بچارے جوان کی کرن رات پوری موبائل ٹک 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 سویرے بچارے نعرہ کیوں مارنا ہاں جی نعرہ ہون نہیں مارنا جنہ دی آج بھی جوانی نبی پاک دی عزت دا چوکی دارہ پہ کر دی غازی المدینہ مدینہ پاک والموں کیتا عرب کیتی آقا منو دین دے دا جنازہ چاہی دے جدو میرا جنازہ اٹھے تے لوگ آکھن مدینے والے دا نوکر جا رہے ہیں مدینے والے دا نوکر جا رہے ہیں آندے نے پہلی عشق دی چوٹ لگی خطیب دا خطاب سن کے تے چوٹ دو لگ دیئے جدو اندر دا شیشہ دنیا نالو پاک ہوئے تے مدینے والے دے واسطے صاف ہوئے پھر چوٹ لگ دیئے آندے میں جنازہ جاندیاں میں کیا ایک چوٹے لگی آندے نے کم کر دیا ایک دن عصر دی نماز دا ٹائم ہویا میں نماز پڑھ کے مسجد وچوں باہر نکلیا علم دین آندے نے خدا دی قسم ایک بابا پیران دے پار بہ کے روندے پیا تے آندا آقا میریاں ہڈیاں بڈیاں ہو گئیاں کملی والی آؤ میں جوان ہوندا ایمان دا قیمہ بنا دیندہ علم دین نے بابے نو کلاوے دے چلیا آتا بابا خیر انہیں آکھیا بچے آجا کم کر اے درد دی دولت وہ جڑی ہر ایک کل نہیں تے جا تو کیڑا میرے اتھروان دا مل پا لینے علم دین نے آکھیا بابا نانا ایک واری بول انہیں کیا بچے آیا کتھویں آکھیا جی میں لاہوروں آیا تے فرمان لگے بابا جی اوہ بچیا لاہور دے اندر ایک بندہ جدا نام راجپال کھتری ہے انہیں میرے مصطفیٰ دی شان دے اندر گستاخی کیتی ہے تے زندہ لگا پھر دیں اے جملہ سن کے نوجوان جدے کل کملی والے دا پیار ہے وہ ڈٹ کے جواب دے گا
سارے منہ کھولے جی پھر مارو نعرہ حضرات ذرا وقت نہیں دن چھوٹے نے نماز اثر دا وقت قریب ہو جانا ہے ایک باری ذرا اچھی فرما دے سبحان اللہ حضرات ذرا غور یار میری سنیا جی بڑی مہربانی میری سنیا جی اللہ اپنی سلامت رکھے یہ مسجد بہ کے صرف میری سنو حضرات تو میں بات عرض کر رہی ہوں میرے کریم آقا دے غلام توجہ میرے وال حضرت قاضی لمدین نے ابا جان دے کل معافی منگی ابا جی میں نے کم تو چھٹی دے دی آج جنہ دے اندر عشق رسول ہے آدھ جب جوان دین دے اندر رہ کے اندر ابا جی میں نے وہ تو کڑ لاؤ تے میں نے بار کل دیو ابا جی دین تو کڑ لاؤ کدھرے کم تے پا دیو تے علم دین آندہ ابا جی کم چھڑا دیو محمد دی نوکری لے فرق جے او شاشک تے ایسا شک دے اندر اے فرق جے او جناب علم دین نے باپ کل چھٹی لئی تے گھر آ گئے تے گھر آ کے اماں دے گوڈی بہ گئے آکھیا اماں لیا میرا خرچہ ماما ہی ہوندیاں نے آکھیا اماں لیا میرا خرچہ ماں نے خرچہ دیتا علم دین نے آکھیا اماں آج ذرا مینوں خرچہ زیادہ نہیں دے دیندی ماں نے جڑے میرے خرچہ ہور دیتا وہ علم دین خیر ہے آکھیا اماں اڈیک تینوں خبر مل جائے گی آکھیا اماں اڈیک لے تینوں خبر مل جائے گی علم دین نے اماں کو خرچہ لے آؤ تو جا کے جنابے والے ہتھیار خرید آؤ خرید کے انہوں چھپایا تے سدھا ڈاٹا صاحب دی بارگاہ دے اندر تے آندے نے جنیا تو زہرا پاک دلال علی دلال حسنی حسینی میں تیری بارگاہ دے اندر حاضر ہوئیگا نانے دی بارگاہ دے قبولیت دا پرچانے دے ایک بار ادھر سارے اچھا کہو سبحان اللہ تھوڑا جا میرا کام کرو گے دی تو بھی تبلیغ ہے آج تھوڑا تھوڑا نال تیان رکھنا ہے نال دا بندہ نام بولے ماڑا جو دگی ہاتھ جوڑ کے کہنا نبی پاک دا ذکر ہوندے ہے بخیلی چھڑ بول انہوں کیا جے ذرا کنجوسی چھڑ دے بول اللہ توفیق دوے تے حضور دے عشق وچ بولے آجے علم دین نے داتا صاحب حاضری دیتی سدھا راج پال بدبخت دی دکان تے گئے انہیں میرے کریم آقا دی شان دے اندر جڑی گستاخی پہ ایمان نے کی تھی میں اس کتاب دا نام نہیں لے سکتا علم دین نے دروازہ کھولیا آکھیا پہ ایمانا شکایا جا انہیں آکھیا تو کون ہے فرما تیری ماتا نہ میرا علم دین ہے میری آقا دی شانت گستاخی کی تھی آؤ انہیں آکھیا جا جاؤ اسا کئی ویکھنے ان جڑے آئے تے گئے انہیں کیا بے ایمان چپ کر جاؤ آج محمد دا غلام آئے خالی نہیں جائے گا عشق توڑ چاڑ کے عشق توڑ چاڑ کے جائے گا 21 سال عمر عشق لگا کھیڑا کھیڑ دینوں کھیڑا کھیڑ دیاں بھول گئیاں میڈی کی تیسی اتر پھولیر والی زلفاں کھل دیاں کھل گئیاں کجل
میں کلی نہیں رلی اتھے کئی رل غازی لمدین نے جڑے بلے جناب حملہ کیتا ظالم دیاں اندرہ کڈیاں تے رولا پہ گیا پھڑ لو کدھر نس نہ جائے آپ نے فرمایا عقل دیونیوں نہ میرا علم دین نہ محمد دا غلام مصطفیٰ دا غلام دوڑن نہیں ہوندے دوڑن لوان ہوندے نے آپ نو جڑے بلے پکڑیا گیا لاہور دے قلعے دے اندر بند کیتا گیا انتظامیہ نو خطرہ لاحق ہویا اوتھوں کڈیا گجراں والے لے آیا گیا مینوں نہیں سی پتا گجراں والے دا جوان مکیا میں ہمیں نہ لینا ہی ادا وہ میں راتی ایک جگہ تے بیٹھا تو بڑی دور تو انہیں میں نے کہا جی چھاڑا تے خیال ہے کہ گجراں والا شہر پلوانا تھا میں کہ کسی دن آیا جب میں تمہیں پلوان مکھاواں میں کیا آیا جب میرے کو میں تمہیں انہوں دا زور بکھاواں کنا کو ہے حضرات پھر لاہوروں کڈیا گیا تے گجراں والے لے آیا گیا ڈھٹ کے ذرائع سے خوشی فرما دو سبحان اللہ ایتھے بھی خطرہ لاحق ہویا گجراں والے کڈیا میاں بنی لے کے ٹرے اترائی لمدین ٹریا اندر کچی دے کلی ویچ کپڑے دی کلی لاکے ایک مجذوب میاں والی رہندے کدے نہیں بولیا کدے نہیں بولیا کدے کسے نال گل نہیں کیتی آویک جنہ دا عشق سچا نصیب ہے سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نل سجدائے رات سجدیے نال تاریاں دے دن سورج دے نور نل سجدہ رات سجدیے نال تاریاں دے دن سورج دے نور نل سجدائے سولی چڑھ جانا تے منہ کچھ نہ کہنا سولی چڑھ جانا تے منہ کچھ نہ کہنا تختہ دار منصور لل سجدائے اللہ والیاں مکدی گل مکا چھتی اے سارا جگ میرے حضور لل سجدہ پھر ذرا کہہ دو سبحان اللہ ادھر جڑے والے مجذوب اپنی کلی دے اندر ایک بار یہ تو کہ نہیں کہندے سبحان اللہ مجذوب اپنی کلی دے اندر انج پڑدا چکیا ڈاکٹر صاحب لوگ کہندے نے کدے بولے ہی نہیں ادھروں علم دین چلیا اس رات انہیں رولا پا دیتا نہیں اللہ دی قسم مینوں تہاڈی سبحان اللہ دا سواد نہیں جے آیا انہیں رولا پا دیتا پہلوں نے کی کیتا ہاتھ وچ چاڑو لیا تے نینا دا ترونکا لایا پلکاں نال چاڑو دتا نینا دا ترونکا پلکاں دے نال چاڑو دتا تے آندا لوگو بارو کملی والے دا یا شکاریا دے کملی والے دا یا شکاریا گلیاں بازاراں دی صفائی کر کے اپنی پانڈ نو پھڑیا تے پوڈے تے رکھیا آندا لوگوں میں جا رہا علم دین آ رہا ہے پوچھیا بابا
ایویں ایک شہر محمد دے دو عاشق نہیں علم دین میاں والی دی سرزمین جیل دے اندر بند کیتا گیا ان میں نام لین لگا تواڈا کوئی تعلق ہوئے تے بولنا پھر جیل دے اندر کون آ رہے ہیں فخر السادات سید السادات ولی کامل حضرت قبلہ پیر سید جماعت علی شاہ نا بھائی سڑنا نہیں ان میں نام لین لگا پتر لوہارا دے ملن سید آ رہے ہیں نانا پتر لوہارا دے ملن سید آ رہے ہیں جماعت علی آ گئے پیر سیال آ گئے انہوں نے دیکھیا لینا وچ ولی کھلوتے ہوئے کوئی ہاتھ چوم دے کوئی اکھ چوم دے کوئی متھا چوم دے حضور پیر جماعت علی شاہ صاحب نے فرمایا او علم دین تو چودھری ہے شیخ الحدیث ہے یا حافظ ہے یا قاری ہے یا پیر ہے یا مولوی ہے حضور کی ہویا فرمایا ایمی دنیا تینو ملن کیوں آ رہی ہے ولی آ رہے ہیں علماء آ رہے ہیں حافظ آ رہے ہیں قاری آ رہے ہیں نبی پاک دے غلام آ رہے ہیں علم دین نے آکیا اور سید زادے نہ میں حافظ نہ قاری نہ مولوی نہ پیر نہ جگیردار بس محمدی زندہ پہرے دار میں مصطفیٰ دی زندہ میں پہرے دارا کملی والے دی ایک باری جتنا حضور نال پیارے سارے ایک آواز نال فرما دے ذرا سبحان اللہ قائد اعظم محمد علی جناح تے ڈاکٹر علامہ محمد اقبال کون ڈاکٹر علامہ اقبال جنہوں نے آکھیا کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ڈاکٹر علامہ محمد اقبال تے قائد اعظم محمد علی جناح دو میں وکیل چوٹی دے میں زور تھلے لے اندر پھر تو آڑے تو سبحان اللہ بن دی قائد اعظم کنے جڑے بلے کیس لڑیا انہوں نے آکیا علم دین تو ایک باری کہہ میں نہیں ماریا آکیا محمد علی جناح گل نہ کر آکیا چیلنج کہہ دی میں ہوشت نہیں سا کہ میں نہیں منو نہیں پتہ لگا میں راجپال نو کی میں مار بیٹھا اگلی گل میں جانا حضور دا غلام ہاتھ جوڑ کے نہ ڈٹ کے جواب دے گا علم دین نے آکیا محمد علی جناح صاحب کی فرما رہے ہو کہ میں بدبخت نو مارن دی باری ہوشت نہیں سا آکیا خدا دی قسم زندگی دائی کوئی تے کام نے جڑا ہوش وچ رہ کے کیتا آکیا جڑا ہوش وچ اچھا تسی بھی بھائی ادھروں آواز کرتا ہوں جی ڈٹ کے سلامت رہو اور اچھا ڈٹ کے آنکھوں سارے یا رسول اللہ دا مننے والا منہ کھول ذرا اللہ کریم انصر بھائی تو آڈے اس نعرے دا ذوق نسلوں میں چوی رکھے دے تو میں بات عرض کر رہا جڑے میں لے غازی علم دین دا کیس لڑیا تے علم دین نے جج نو کھلو کے
آپ نے فرمایا گل سن میری میں ہی مارے ایویں لمبا چوڑا لوگاں دا ٹائم ضائع نہ کر فیصلہ دے انہیں کیا پھانسی دا حکم ہو گیا علم دین رقص کردہ جیل بیچاریا تے آندا جے کر ملے یار دینا دی جے کر ملے یار دینا دی سولی جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا جے کر ملے یار دینا دی سولی جھوٹا لے لئیے علم دین سزائے موت ہوئی اماں بھی ملن آ گئی بہن بھی تے ابا بھی برا بھی تے یار بھی ملن آ گیا اجے 8 دیاڑے منگنی نو ہوئے میں علم دین نے آکھیا اے دنیا دا حسن مصطفیٰ دے جوڑیاں تو ماریا حسن مصطفیٰ دے جوڑیاں تو واریا اب میری نگاہوں میں جچتا نہیں آواز آئی اب میری نگاہ آؤ ذرا وقت نہیں میرے کل ذرا توجہ دینال غازی علم دین شہید نو اماں ملن آئی تے ماں مائی ہوندی ہے تے ماں رو پئی علم دین آکھیا اماں رو کے مل نہیں تے اتھوں پیچھے ہو جا نہیں سمجھ آئی اماں رو کے مل نہیں تے پیچھے ٹر جاوے بچے آج سزائے موت ہو گئی ہے آکھیا اماں کل سن اپنے بختاں تے ناد کر جدو قیامت والے دن نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک جوان علی اکبر دا لاشا لے کے رب دی بارگاہ وچ جائے گی علی اصغر دی لاش لے کے جائے گی اون محمد دی لاش لے کے جائے گی قاسم دی لاش دے ٹکڑے لے کے جائے گی اما تمہیں دوپٹہ لا کے زہرا پاک دے پیراں وچ رکھ دئی تے آکھی سیدہ انہیں شہید لئی جانی ہے ایک میرا ہی آئینو ہی لئی جا ایک شہید میرا بھی آئینو ہی لئی جا غازی المدین شہید نمانے حضرات میں بالکل اختصار نہ لرد کر رہا جدو آخری رات علم دین دی آئی آندے نے 2-4 دہاڑے پہلے میری کوٹھڑی دے اندر نور ہویا میری آنکھ کھلی تے لمما جے آقا دے نرگسی جے نہنے گول جے آچے رہے تے میں پوچھنا آن والی آقا نے آکیا میرا نام موسیٰ علیہ السلام ہے حضور کدھر آئے ہو فرمانا مصطفیٰ دی کچھری وچ بیٹھا ہویا سا تیرا ذکر ابو بکر بھی کر رہے ہیں عمر بھی کر رہے ہیں عثمان بھی کر رہے ہیں مولا علی بھی کر رہے ہیں غوث جلی بھی کر رہے ہیں ہند الولی بھی کر رہے ہیں سارے تیرا ذکر پہ کر دینے میں آکھیا او دا دیدار کرا جدا محمد آپ پہ ذکر کردہ وسلم دا دیدار کرا جیل دی اندر وبا پھیل گئی تاؤن دی وبا پھیل گئی قیدی مرن لگ گئے قیدی بولو بولو قیدی مرن لگ گئے کوئی دوائی کوئی ڈاکٹر طبیب کم نہیں آ رہا علم دین نے کوٹھڑی وچوں ہی آواز ماری اوے آجو میں دوائی دینا بولو بولو یاد رکھا دو سبحان اللہ نہیں ایک باری نبی پاک دا غلام ذرا کہہ دو سبحان اللہ
فرمایا آؤ میں دوائی دینا علم دین کیڑی دوائی آؤ فرمایا جڑے کھڑے وچوں میں پانی پینا اس کھڑے وچوں پانی پلاندے جاؤ اس کھڑے دے وچوں جڑے ویلے پانی پلایا پانی پیندے گئے شفا ملتی گئی پوچھیا علم دین اے شفا کیویں ملی ہے فرمایا عام پانی نہیں اے محمد تے درود و سلام پڑھیا ہویا علم دین دی آخری رات کوٹھڑی دا رکھوالا کہنے میں باہر کھلوتا ہویا توجہ ہے میرے دوستو میرے بات اندھے میں باہر کھلوتا ہویا اندروں علم دین کوٹھڑی دے اندر کلے وانو پتہ ہے صدائے موت اللہ کہہ دی کلہ چکی بند ہوندے کلہ کوٹھڑی دے اندر اندھے میں باہر کھلوتا چابی میرے کل کنڈا میں آپ لایا تالا میں آپ لایا اندروں گلان دی آواز آ رہی ہے مینوں نہیں سی پتا کہ تسی 2 جمعہ چ میری 22 سالاں دی محنت ضائع کر دیں اللہ اکبر ایڈی بد ذوقی میں اگے انہاں منڈیاں چ نہیں ویکھی تسی کدی انہاں نوں باہر پھٹیاں تے بیٹھے بولی ہن فر چپ ہی نہیں کردے انہاں کو پاک گل تے سن لے میری چپ نہیں کردے ایتھے نبی پاک دے عاشق دا ذکر ہوندا ہے کوئی انج پیا کردا ہے کوئی چپ بیٹھا ہے تے کوئی نہیں گل نبی پاک دی بارگاہ چ ویڈیو پوری جا رہی ہے میرے چست ہون دی بھی جان رہی ہے توڑے سست ہون دی بھی جان رہی ہے حضرات تو دل میں پیار نظرہ سارے فرما دو سبحان اللہ آندہ اندروں گلہ دی آواز آ رہی ہے آندہ تھوڑی دیر تو بعد اس جملے تے حضور دی نلائن پاک دی قسم دین لگا جیڑا مرضی بیٹھے اچھی سبحان اللہ 2 باری آکھے گا صرف اس جملے تے آندہ میں دروازہ کھول کے اندر گیا میرے پیرا تھلو زمین نکل گئی علم دین اندر ہے کوئی نہیں ایک باری ذرا پھر اللہ تو انو سلامت رکھے جکا دو سبحان اللہ علم دین اندر ہے ہی کوئی نہیں اندر میرے پیرا تھلو زمین نکل گئی میں روندہ آ گیا انگریز حکومت سویرے منو پھیلا دے گی ایک ادھر ٹر گیا اندر تھوڑی دیر گزری پھر اندر آہٹ ہوئی میں دروازہ کھولیا علم دین سجدے وچ پیائے ہوئے اندر میں وہ دے پیری پہ گیا میں کیا جنیا کدھر گیا سے انہیں کیا بابا چپ کر جا کر بٹ جا نہ کھول خلاصہ عشق دا چمڑی لا جاؤ گی بابا چپ کر جاؤ اے راز دیاں گلانے اے راز دیاں گلانے بابا چپ کر جاؤ تے بابا پیری پہ کے اندر علم دین اے جدے پیار وچ سولی تک آئے او دے پیار دا واسطہ دس کدھر گیا سے علم دین نے آکھیا بابا نیندر آ گئی علم دین نے آکھیا بابا ذرا توجہ دے نال علم دین نے آکھیا میں جگہ کے بھی نال رکھنا توجہ دے نال علم دین نے آکھیا بابا میں لیٹیا ہویا سا اچانک میری کوٹھڑی وچ پہلو خوشبو آئی پھر جناب روشنی آئی پھر درمیانے دے قد دی ہستی آئی ہن نہ بولیا جے سنیاں دا بولنا نہیں بندا صرف حضور دا عاشق بولے گا جدی جوانی چوک لے گئے وہ جدی جوانی یار لے گئے جدی جوانی کاروبار لے گئے وہ چپ رہ گیا جدی جوانی حضور دے پیار دا طواف کر دیے وہ تڑپ جائے گا علم دین آنے نے بابا میں پوچھیا آن والے کون ہے انہاں کیا میرا نام مولا علی ہے اور تینو نبی پاک نے مدینے بلا لیا ہے عرض کی تلت پالا تالے کنڈا دروازے بجے نے جانا کیویں
عرشاں تو لامکان پہ جا سکتا ہے، او میاں والیوں مدینے بھی تینوں بلا سکتا ہے۔ مولا علی نے علم دین دا ہاتھ پکڑیا، علم دین دن مینوں انج لگا میں کوٹھڑی چوں نکل کے کھلی فضا وچ آ گیا۔ آندے نے تھوڑی دیر تو بعد ایسے جملے تے بھی اسی طرح مہربانی فرماؤ جی میں ہن بولے ہو۔ مولا علی نے فرمایا علم دین اکھاں کھول دے، آمینہ دے لال دا دربار آ گیا، مصطفیٰ دا دربار آ گیا، اکھاں کھول لے علم دین آندے نے رب کعبہ دی قسم میں اکھاں کھولیاں تے میریاں اکھاں بعد وچ کھولیاں، محمد دیاں باواں پہلو کھولیاں، مصطفیٰ دے بازو صلی اللہ علیہ وآلہ وسلم اے پہلے کھلے ہوئے نے۔ سرکار نے فرمایا او میرے پیارے چ مرن والیا، او میرے انتظار چ مرن والیا، او میری اُڈیک وچ مرن والیا، او میرے عشق وچ مرن والیا، او میری محبت وچ مرن والیا، او میری پریت وچ مرن والیا، او میرے پیار تے میرے انتظار وچ مرن والیا، آجا میرے سینے دے نال لگ جا۔ علم دین مصطفیٰ نے اپنے سینے دے نال لایا، فرمائے دس دنیا تے رہنے کہ میرے کو لاؤنی، عرض کی تھی آقا میں دنیا نو گولی مارنی ہے، میں سارا کچھ تواڈی بارگاہ وچ آن واسطے کیتا ہے۔ میرے کریم آقا نے فرمایا جا تو آن دن سے تیاری کر، محمد بلان دی تیاری کیا کر۔ حضرات دی وقار صلی اللہ علیہ وآلہ وسلم، غازی علم الدین شہید، مجاہد ختم نبوت، تحریک ناموس رسالت دا شہید، عاشق رسول، آج 31 اکتوبر آپ دا عرس منایا جا رہے ہیں۔ گھراں دے اندر جڑا بھی لنگر پکایا جائے، جو بھی کھانا پکایا وہ آج کھان تو پہلوں الحمد شریف پڑھنا، 3 واری قل هو اللہ احد پڑھنا، اول آخر 3 واری درود شریف پڑھنا، تے او پڑھ کے نا تے پھر اللہ رسول دی کل انبیاء دی کل اولیاء دی بارگاہ دے اندر حضور دی ازواج دخترات اور حضور دی اہل بیت صحابہ دی بارگاہ، حضور دے والدین دی بارگاہ وچ پیش کرن تو بعد انہوں عاشق رسول غازی علم الدین شہید دی بارگاہ وچ پیش بھی کر دینا۔ اللہ کریم سانوں بھی ایسا پیار اور